أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللہ تو بعد کے نو منو رب دا قرآن لے اللہ تو بعد نبیاں نو منو من النبیین نبیاں تو بعد صدیقاں نو منو والشہداء پھر شہیداں نو منو والصالحین اللہ دے ولیاں نو منو. کوئی صدیقاں دا منکر کوئی نبیاں دا منکر کوئی احد بدر آلیاں دا منکر کوئی شہداء خندق دا منکر کوئی شہداء حنین دا منکر کوئی جنگاں دے منکر نے ایک سنی تینو مبارک ہووی اپنا عقیدہ یو لے کے جائیں گا جڑا شیر خدا والا عقیدہ ہے جڑا فاروق اعظم والا عقیدہ ہے جڑا عثمان غنی والا عقیدہ ہے جڑا حیدر کرار والا عقیدہ ہے. فرمایا ایک سنی ہے جڑا ساریاں نو مندا ہے اللہ نو بھی مندا ہے اللہ دے نبیاں نو بھی مندا ہے صدیقاں نو بھی مندا ہے شہیداں نو بھی مندا ہے تے ولیاں دے منکر نے ایک سنی ہے جڑا اللہ دے بزرگاں نو بھی مندا ہے اللہ دے ولیاں نو بھی مندا ہے بزرگان دین نو مندا ہے. بزرگان آؤ عزیزان گرامی اگے چلنے آؤ. حضرت باجزید بستامی رحمت اللہ علیہ آپ دے کول ایک مرید آ گیا ایک بندہ آیا مرید ہون واسطے کی ہون واسطے مرید ہون واسطے ایک دن نہیں دو دن نہیں 100 دن آپ دے کول رہا ہے. کنے دن ہے 100 دن پیر نو اٹھدیاں بھی ویندا سی کھاندیاں بھی ویندا سی ہر نقل و حرکت تو واقف سی ویندا سی کی کردا تے پھر مرید ہونا ہے. جس ٹائم 100 دن پوری ہوئے نا تے او بندہ جان لگا تے حضرت باجزید بستامی فرمان لگے بیلیا کیوں پیا جانا ہے سبحان اللہ بیلیا کیوں پیا جانا ہے. عرض کردہ ہے حضور میں تو آڈے کل 100 دن رہا ہاں میں تے مرید ہونا آیا ہاں لیکن میں تو آڈے کل 100 دن اچھ کوئی کرامت نہیں بیکھی 100 دن اچھ کوئی کرامت نہیں بیکھی اتے رک کے کہنا چاہنا کرامت ولایت دی دلیل نہیں. سبحان اللہ جڑے آندے نے کوئی پیر کرامت وہائے تے پھر ولی ہو مانگے بڑی بات ذمہ داری نال کہہ رہے ہاں کرامت ولایت دی دلیل نہیں. جے کرامت وکھانی ہوندی تے حسین کربلا دے میدان وچ وکھا سکدا سی. علی اکبر پیاسا ٹر گیا علی اصغر پیاسا ٹر گیا عباس دے بازو قلم ہو گئے انہوں محمد چلے گئے سب چلے گئے نے. فرمایا یہ جے کرامت وکھانی ہوندی علی دا پتر زمین تی اڈی مار دا تے پانی جاری ہو جانا سی. فرمایا آج کرامت نہیں وکھانی آج نانے دے دین تو قربان ہونا وکھا چھڑنا ہے. بس گھبراؤ نا پورا مہینہ ہی اللہ دے ولیاں دی عظمت ہی گزرنا ہے. اے تیلے میں تمہید اچھیاں باس ہے. تے فرمایا کرامت ولایت دی دلیل نہیں
ولی دی دلیل کی یہ ولایت دی دلیل استقامت ہے بس کفر دے سامنے ڈٹ جانا کفر دے سامنے ڈٹ جانا اے ولی دی دلیل تے کرامت وہ کہنے لگا حضور 100 دن ہو گئے میں کرامت کوئی نہیں ویکھی آپ نے بازو پکڑ لیا آپ فرمان لگے بیلیا تو آنے میں کو کرامت نہیں ویکھی آؤ ذرا سن دا جا جے میرے کول آئے 100 دن آئے مینو کھان دیاں بھی ویکھی آئی مینو پی دیاں بھی ویکھی آئی مینو چل دیاں بھی ویکھی آئی مینو رکوع کر دیاں بھی ویکھی آئی جی حضور رکوع کر دیاں بھی ویکھی آئے نمازہ پڑھ دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئی مریداں نو آؤں دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے فرمایا مینو دین دیاں بھی ویکھی آئی مینو دین دیاں بھی ویکھی آئی عرض کرتا ہے حضور دین دیاں بھی ویکھی آئے ارے فرد باپ فرماؤں دینے مینو لوگاں وچ رہاں دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے فرمایا ٹر دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے باہر جان دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے فرمایا اٹھ دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے فرمایا گفتگو کر دیاں بھی ویکھی آئی جی ویکھی آئے فرمایا مینو اے دس اینیاں ساریاں چیزاں ویکھیاں نہیں ایک بندہ ایک دن کسے کول روے او دیاں ساریاں صفتاں تو واقف ہو جاندا ہے کسی ہمسائے نو پوچھنا ہوئے جے محلے جو کسے دا پوچھنا ہوئے اون دے ہمسایاں کولو پوچھ لے جی اچھی گواہی دین پھر سمجھ لئی بندہ بڑا چنگا ہے جے لوگ آکھن برا ہے پھر لوگاں آکھن اساں کی لین جانا ہے ہن سندا جائیں حضرت باجزید فرماوندے نے اوے بیلیا اینے دن رہیا ہے ایک میرا بھی جملہ ہی مینوں اے دس ایک کام بھی میں کوئی سنت دے خلاف کیتا ہوئے تے دس 100 دن اچ کوئی ایک کام بھی میں نبی دی سنت دے خلاف کیتا تے دس نا بول کے آندہ نہیں حضور میں تے ویکھیا ہے کوئی ایسا کم نہیں جڑا تساں سنت دے خلاف کیتا ہے فرمایا چلیا پھر کیڑیاں دلیلاں لئی پھرنا ہے سب تو بڑی کرامت ہے یہ کہ نبی دی سنت دا تارک نہ ہوئے جڑی مسواک ہوندی ہے ولی تے اون وی سینے دے نال را کے رکھ ولی تے اوندے نال بھی پیار کردا ہے جڑا سنت دا تارک ہوئے ولی نہیں جے ہو سکدا ولی نہیں ہو سکدا ولی ہو ہوندا ہے فرمایا اگر ہواچ بندہ اڑدا پیا ہوئے نا تے آکھے مینوں ولی مان لو فرمایا ہواچ اڑن نال ولی نہیں ہوندا جادوگر اڑ سکدا ہے خواجہ صاحب دے کول بھی آیا سی داتا صاحب کول بھی آیا سی بڑیاں کرامتاں وہائیاں اڑیا فرمایا تیری پرواز ہے وے کہ ولی اشارہ جتیاں نو کرن تیری جتی ولی دی تھلے لے آ سکتی ہے اوتھے جادو نہیں چلدا جتھے اللہ دا فیض چل جاندا ہے بس جے دلیلاں ویکھنیاں ہوندیاں تے بڑیاں بڑیاں ویکھنیاں سن فرمایا ولی دی دلیل اے وے کہ اون دے اندر استقامت ہوے اون دے اندر استقامت ہوے آؤ ذرا دھنو اگے لے کے چلیے تے ولی پھر کتھے جاندا ہے حضور پاک نے فرمایا جس ٹائم اللہ کسے بندے نال پیار کردا ہے نا انہوں اپنا قرب عطا فرما دیندا انہوں اپنا قرب عطا فرما دیندا ہے تے جس ٹائم نوافل پڑھدا ہے رب دا قرب حاصل کر لیندا ہے تے اے بھی سنیا جے نبی پاک نے فرمایا حدیث قدسی ہے حدیث قدسی انہوں آندے نے جڑا روایت کرنے والا آمنہ دا لال ہوئے جن دی روایت کرنے والا حضور پاک ہون انہوں حدیث قدسی آندے نے کلام خدا دا ہے زبان مصطفیٰ دی ہے کلام خدا دا ہے زبان مصطفیٰ دی فرمایا جس ٹائم بندہ میرا قرب حاصل کر لیندا ہے پھر میں ان دے کن بن جانا میں ان دے کن بن جانا بڑی توجہ نال فرمایا جس سے بندہ میرا قرب حاصل کر لیندا ہے
مینوں اللہ اللہ کر کے یاد کردا ہے جس سے میرا قرب حاصل کر لیندا ہے پھر میں انہوں دے کن بن جانا وا یا اللہ تو کنا تو پا کے یا اللہ تو کنا تو پا کے رب آندا میں کن بن جانا وا فرمایا پھر اوندے میں ہاتھ بن جانا وا جنہ نل پکڑدا ہے پھر اوندے میں زبان بن جانا وا جندے نل بولدا ہے پھر اوندے میں قدم بن جانا وا جندے نل چلدا ہے جندے نل چلدا ہے جندے نل چلدا ہے رب ہتھاں تو پا کے رب کنا تو پا کے رب زبان تو پا کے رب پیراں تو پا کے میں عرض کیتی یا اللہ تو ہاتھ کیویں بننا ہے کن کیویں بننا ہے توجہ فرماندے جایا جے فرمایا کن بندے دے ہوندے نے ہاتھ بندے دے ہوندے نے زبان بندے دی ہوندی ہے قدم بندے دے ہوندے نے انہاں وچ طاقت خدا دی آ جاندی ہے اونا وچ طاقت خدا دی آ جاندی ہے اسی ولیاں نو رب دے برابر نہیں سمجھ دے اسی نبیاں نو رب دے برابر نہیں سمجھ دے فرمایا رب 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 دا کوئی ثانی نہیں فرمایا ولی فرمایا کن بن جانا وا ہاتھ بن جانا وا پیر بن جانا وا آؤ میں واقعہ پیش کرنا چاہنا رب ہاتھ کیویں بندا ہے رب کن کیویں بندا ہے ایتھے واقعہ پیش کرن لگا ماں امام فخر الدین رازی او فخر الدین رازی جنیاں کتاباں سارے مدرسے آج پڑھائیاں جاندیاں نے علماء بھی بیٹھی ہونگے طلباء بھی بیٹھی ہونگے جڑے مدرسے آج جہان آلے نے جڑے کتاباں دی سٹڈی کرن آلے نے جڑیاں تفسیراں پھولن آلے نے او کتاباں پڑھ دینے حوالے دینے امام فخر الدین رازی وہ بن او آدمی ہے جس نے امام فخر الدین رازی تفسیر کبیر لکھی ہے امام رازی جنہ دی تفسیر پڑھائی جاندی ہے آپ دے آخری ویڑا آ گیا ہے آخری ویڑا آ گیا شیطان آ گیا ہے کہندہ فخر الدین اے دس بڑا دین دا کم کیتا ہی بڑے واز کیتے نہیں بڑیاں کتاباں لکھیاں نے بڑیاں بڑے مدرسے بنائے نے تیریاں کتاباں مدرسے آج پڑھائیاں جاندیاں نے وابی ہوئے دیوبندی ہوئے شیعہ ہوئے سنی ہوئے ساریاں دے مدرسے آئے اندر اے فخر الدین رازی دی ام کتاب پڑھائی جاندی ہے اے کتاباں پڑھائیاں جاندیاں نے آج انہاں دا قول پیش کرن لگا فرمایا آخری ویڑا آ گیا اے دے شیطان آ جاندا ہے کہندہ فخر الدین دس بڑے کم کیتے نہیں بڑیاں دین دیاں تبلیغاں کیتیاں نے بڑے واز کیتے نہیں اے دس مینوں رب تے ایک ہون تے دلیل دے مینوں رب دے ایک ہون تے دلیل دے اے دے فخر الدین رازی فرمان دے نے میرا رب کلا ہے میرا رب ایک ہے وہ آندے نے دلیل دے وہ بھی شیطان سی وہ بھی فرشتیاں دا استاد سی بڑا علم سی اس دلیل رد کر دیتی دوسری دلیل دیتی ہے اس رد کر دیتی تیسری دلیل دیتی ہے اس رد کر دیتی ہے 100 دلیل دیتیاں اس رد کر دیتیاں یہ 150 دلیل دیتی رد کر دیتی ہے اور 300 دلیل دیتی رد کر دیتی ہے 360 دلیلاں فخر الدین رازی نے دیتیاں نے جس ٹائم دلیلاں دیتیاں نے شیطان آندا ہے دلیلاں رد کردہ جاندا ہے آپ دا شہر آپ دا پیر جندہ نا نجم الدین کبریٰ ہے جندہ نام نجم الدین کبریٰ ہے آپ بڑی دور بیٹھی ہوئے ہیں یہ دے مرید نو فرمان دینے اوے مرید اٹھ ذرا عرض کر دے حضور کی وجہ ہے فرمایا ذرا لوٹے چ پانی دے یہ دے پانی پیش کیتا ہے پانی پیش کیتا ہے یہ دے فخر الدین دے پیر نے انج لپ بری ہے انج پانی دا چھٹا ماریا ہے فرمان دینے
نے فخرودی اس بے ایمان نو کیوں نہ کہندا میں رب نو بغیر دلیل تو مننا وا یا رسول اللہ لبیک سارے ٹلے ہو کے بیٹھے ہو پتہ چلدا پیا تھک گئے تھے آگے جمعے والے چ نہ تھک جایا کرو کچھ نہیں ہوندا جے اسی حافظاں بعد تو آ کے نہیں تھکدے جے ساڈے جوش وچ کمی ہے تے پھر دسو نا تسی بیٹھے تھک جاندے ہو تسی جاندے ہو شعر پڑھدے رہی تے پھر گل بندی ہے علم ہوئے سب کچھ ہوئے جے شیخ نہ ہوئے پیر نہ ہوئے پھر گل نہیں جی بندی خواجہ نظام الدین جس ٹائم